تازہ ترین اپلوڈز کی نوٹیفیکیشن حاصل کرنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں دیے گئے گھنٹی کے نشان کو دبانا نہ بھولیں۔ قبلہ پیر طریقت رہبر شریعت صاحبزادہ والی شان الحاج الحافظ قبلہ پیر سید محمد ثناء اللہ شاہ صاحب بغدادی اپنے نورانی ایمانی وجدانی روحانی بیانات سے ہمارے دلوں کو منور اور معطر فرمائیں گے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، عظمت مصطفیٰ، شان مصطفیٰ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ان الذین یؤذون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ۔ قال اللہ تبارک وتعالی فی القرآن المجید والفرقان الحمید۔ وما ارسلناک الا رحمة للعالمین۔ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم۔ تمنا درد دل کی ہے اگر منظور ہو جائے، کلام اللہ سے ہر مومن کا دل پر نور ہو جائے۔ نہ رہ جائے زمانے میں کوئی نافرمان محمد کا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ مبارک شاہ بغدادی رحمت اللہ علیہ کی یہ دعا ہے اگر منظور ہو جائے۔ تمام حضرات نہایت ادب دنال، نہایت احترام دنال، خشوع خضوع دنال حضور اقدس، حضور اطیب، حضور طاہر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ذات اقدس و اطیب و اطہر تے بآواز بلند درود و سلام پڑھ لو۔ درود و سلام دے متعلق حدیث پاک سماعت فرماؤ۔ میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، میری ذات اقدس تے اچھی آواز دے نال درود و سلام پڑھیا کرو تاکہ تواڈے دلیں چو اللہ منافقت ختم کرے۔ دلیں دا نفاق ختم ہوندا ہے جے آقا دی ذات تے اچھی آواز دے نال درود و سلام پڑھیا جاوے۔ جنہ حضرات نے میرے آقا دا فرمان سماعت فرمایا ہے، حق بندا ہے کہ بلند آواز دے نال میرے آقا دی ذات تے درود و سلام پڑھے۔ سالانہ محفل پاک ذکر امام علی مقام، ذکر امام حسین علیہ السلام منعقد ہے، اور ہر سال بابے شاہ احمد رحمت اللہ علیہ دے بوئے تے امام پاکاں دا سیداں پاکاں دا لنگر پکدا ہے۔ دعا ہے کہ اللہ تبارک و تعالی نبی علیہ السلام دی آل اولاد دے صدقے انہاں دے ویڑے نو اللہ آباد فرمائے۔ اللہ انہاں دی آل اولاد نو ہمیش خوشیاں نصیب فرماوے۔ اللہ انہاں نو امن تے سلامتی عطا فرماوے۔ ہر میدان وچ اللہ بغیر کسی رکاوٹ دے کامیابی عطا فرماوے۔ میری صحت 2 دنوں تو بہت زیادہ خراب ہے، بخار دی کیفیت ہے، لیکن بابے شاہ احمد دی محبت جڑی ہے نا وہ میں کھینچ کے لایا ہے۔
وہ عاشق رسول بھی آئی اور عاشق مرشد بھی آئی. دعا کرو اللہ تبارک و تعالی انہاں دی آل اولاد نو اللہ تبارک و تعالی ہمیشہ انہیں ہار آباد رکھے. خطاب میں نہیں کرنا، تقریر میں نہیں کرنی. میں تواڈے نال ایک دو گلاں جڑیاں نا وہ بڑیاں اہم ترین کرنیاں. محرم الحرام دے پاک مہینے دے اندر شہادت امام علی مقام حضرت امام حسین علیہ السلام دے متعلق دو سوالاں دے جواب دینا ہے. بس زیادہ گفتگو نہیں کرنی. اج دی رات میں تقریر نہیں کرنی، خطاب نہیں کرنا، صرف تواڈے نال گلاں کرنی. دو سوالاں دا جواب ہی دینا ہے بس. پہلا سوال ہے کہ غم حسین دے اندر رومنا جائز ہے یا ناجائز ہے، اور دوسرا سوال ہے کہ 10ویں والا دن محرم الحرام دی 10ویں والا دن اسی کیویں گزاری. ہر بندہ یہ سوال کردا ہے. ان دو سوالاں دے صرف جواب دینے. محرم الحرام دے پاک مہینے دے اندر حضرت امام حسین علیہ السلام دی شہادت ہوئی ہے. لوگ یہ سوال کردیں جو حضرت امام حسین علیہ السلام دی ذات نو غم حسین دے اندر رومنا جائز ہے یا ناجائز ہے. اور دکھ دی بات ہے، تکلیف دی بات ہے. سوشل میڈیا تے کی علامہ فہامہ اپنے آپ کو شیخ الحدیث و تفسیر صداون والے ملا اور لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ دیاں گردانہ لاون والے سوشل میڈیا تے غم حسین دے اندر رومن دی چیڑ بنی دے. میں خلفاء مینوں وہ کلپ وکھایا ہے. مینوں بڑی تکلیف ہوئی، دل دے اندر بہت درد ہویا کہ یہ اپنے آپ کو شیخ الحدیث صدا کے، اپنے آپ کو علامہ فہامہ صدا کے، اپنے آپ کو لیڈر صدا کے غم حسین دے اندر رومن دی چیڑ بنا رہے ہیں. اور یہ بات یاد رکھو، جڑا غم حسین دے رومن دی چیڑ بنیندا ہے، اس قرآن پاک دی آیت دے ضمن دے اندر اس بندے تے خدا دی اس جہان چی لعنت ہے تے اگلے جہان چی لعنت ہے. غم حسین دے اندر رومنا جائز ہے یا ناجائز ہے؟ نبی علیہ السلام دی پہلی حدیث تھوڑی سماعت دے حوالے کر رہے ہیں. نبی علیہ السلام دی پاک حدیث میں میلے سینے تے نہیں لکھنی، جڑے صاف سینے انہاں تے لکھنی. نبی علیہ السلام دا پاک فرمان ہے، ام المومنین حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا نبی دی بیوی تے مومنہ دی ماں. حضرت امام حسین دے نال وہ کھیڑ دے ودن جویں ماما بچیاں دے نال کھیڑ دین. حضرت امام حسین کسے لے اگو دوڑ پمدن تے حضرت ام المومنین حضرت ام سلمہ پکڑن دی کوشش کرے دین تے کدی حضرت ام المومنین اگو دوڑ پم دین تے حضرت امام حسین پکڑن دی کوشش کریں دے. ایک کردیاں کتردیاں حضرت امام حسین اس کمرے دے اندر اچانک داخل ہو گئے جس کمرے چ آمنہ دلال بیٹھے. ہن جسلے حضرت امام حسین اس کمرے دے اندر داخل ہوئے، اما ہی پچھو بھاج کے اندر داخل ہوئی تے حضرت امام حسین نبی علیہ السلام دی گود دے اندر آ گئے، جھولی دے اندر آ گئے.
یکدم جسلے آپ جھولی مصطفیٰ دے اندر آئے نہ تے حضرت ام سلمہ واپس مڑ گئی ہیں جو ہون کھیڈن والا جانے تے کھڈاون والا جانے. میں کم دندہ کنج لئی نہیں ہے گھر دا. آپ کم دندہ کنجن لگ گئی ہیں. تھوڑی جی دیر تو بعد سسکیاں دی آواز بلند ہوئی. وہ آواز رومن دی اچیری ہوندی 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 نبی علیہ السلام دھاڑا مار کے رومن لگ گئے. حضرت ام سلمہ سارے کم دھندے اتھائیں چھوڑ دیتے. نبی علیہ السلام دے اس کمرے دے اندر داخل ہوئیاں تو نبی علیہ السلام اس طریقے دے نال حضرت امام حسین نو سینے نال چمٹا کے تے میرا آقا دھاڑا مار کے روندہ بیٹھا. حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ نبی دی بیوی تے مومنہ دی ماں عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کیوں روندے بیٹھے ہو؟ میں زندگی دے اندر اینج دھاڑا مار کے روندے ہوئے تو انہوں نے ریٹھا. آمنہ دلال نے رشاد فرما ام سلمہ ہون جبریل میرے کول آیا ہے. اللہ دا پیغام دے کے گیا ہے جو اس تیرے پوتر نو تیری امت میدان کربلا دے اندر شہید کر دے. میں اس غم دے اندر روندہ بیٹھا. ایک گل بالکل پکی شہید زندہ ہوندہ ہے اللہ دا قرآن دا فیصلہ ہے. اور کئی بندے بڑا افسوس ہوندہ ہے بڑا دکھ ہوندہ ہے بھئی شہید چونکہ زندہ ہوندے انہاں دے غم دے اندر رومنا نہیں چاہیدہ چونکہ زندہ نو نہیں رومندہ. زندہ نو رومنا ٹھیک نہیں ہوندہ. وہ بندے آتے ہیں جو مڑ جے جیندیاں نو رومنا ہی نہیں تو تیرا پیو جیندہ ہے تو انہوں رو, تیری ماں جیندی ہے تو انہوں رو, تیرے بھرا جیندے ہیں تو انہوں رو, تیریاں بہنیں جیندی ہیں تو انہوں رو. مسلمانوں غم حسین دے اندر نبی علیہ السلام اس لئے روندے بیٹھے ہیں جس لئے حضرت امام حسین نبی دی جھولی زندہ ہے. حضرت امام حسین زندہ ہیں. نبی علیہ السلام غم حسین دے اندر روندے بیٹھے ہیں. حضرت امام حسین واسطے رومنا غم حسین دے اندر رومنا اے میرے نبی دی سنت. آج لا اے مسئلہ سارے سے نشین کر لو. غم حسین دے اندر رومنا میرے نبی دی سنت ہے. دوسرا سوال کیتا جاندہ ہے جو اسی داویں آلدیں کیویں گزاری ہے. محرم دی داویں آلدیں اسی کیویں گزاری ہے. 10ویں والے دن کئی بندے سوال مولویاں تو مفتیاں تو خطیباں تو مقرر تو پوچھتے ہیں. کئی دن جو داویں والے دن نفل پڑھے کرو, کئی دن قرآن دی تلاوت کیتی کرو, کئی دن لنگر خیرات پکا کے تے او ورتایا, کئی کچھ دن لوگ میرے اتے سوال کریں دن بھئی داویں والا دن ایسی کیویں گزاری. اور آج کل ساڑھے پاسے رواج ہے, پتہ نہیں سموراں لے چکے چھے رواج ہے یا نہیں. ساڑھے علاقے دے اندر رواج ہے داویں والے دن بندے قبرستان چلے جاندن, اتھے قبران دی لیپا پوچی کریں دن, دالاں وٹیں دن, اتھے پانی وٹیں دن تے قبران تے جا کے فیتہ پڑھ دن. داویں والے دن قبرانوں لیپائی کرنی. سارا سال جڑے مولوی قبرت رکیں دن سارا سال داویں والے دن اوہی اکھ نوٹی کر جاندے جو انہاں نو جاون دے دا. کیوں؟ او دی وجہ ہے بھئی اے نہ ذکر امام حسین دی محفل شریک ہو سن, نہ اے حضرت امام حسین دے ذکر پاک دی مجلس وچ بسن, نہ انہوں حضرت امام حسین دے متعلق کوئی خبر ہو سی تے نہ اے حضرت امام حسین نو رو سے. اس مولوی دا ضمیر ویکھو جو سارا سال قبرہ تو رکیندہ ہے, اس دیں داویں والے دیں اے بھی اکھ نوٹی کر جاندہ ہے جو دائیں جاون دے. جڑی اصل بات اور حقیقت دی بات ہے جمعے والے دن قبرستان جاونا میرے نبی دی سنت ہے, داویں والے دن قبرستان جاونا میرے نبی دی سنت نہیں.
10ویں والے دن قبراں دی لیپا پوچی کرنی اے میرے نبی دی سنت نہیں. 10ویں والے دن دال قبراں تے جا کے ویٹنی اور جا کے پانی پاونا عورت تے مرد جاندے قبرستان دے اندر اے نبی علیہ الصلوۃ والسلام دی سنت نہیں. قبراں تے جا کے 10ویں والے دے جا انہاں دی لپائی کرنی انہاں نو بڑھاونا اے نبی علیہ الصلوۃ والسلام دی سنت نہیں. یاد رکھو اے بغض حیدر ہے، اے بغض حسن ہے، اے بغض حسین ہے. شریعت دی نظر دے اندر تے مومن اس نو آکھیا جاندا ہے جنوں اپنے پیو تو ود نبی نال ڈھیر پیار ہو، اپنی ماں تو ود کے نبی نال ڈھیر پیار ہو، اپنے دھیاں پتراں تو ڈھیر ود کے نبی علیہ الصلوۃ والسلام دی ذات دے نال پیار ہو، اپنے خیش قبیلے تو ود کے نبی علیہ الصلوۃ والسلام دی ذات دے نال ڈھیر پیار ہو. 10ویں والے دن اینو اپنا پیو یاد آ گیا، اپنی ماں یاد آ گئی، اپنی بہناں تے اپنے بھرا یاد آ گئے، اپنے دی قبر تے کھلوتا ہے، اپنے نو روندا کھلوتا ہے. 10ویں والے دن چاہیدا ہے جو اینو نبی دیاں دھیاں یاد آندیاں، نبی دے پتر یاد آندے، نبی علیہ الصلوۃ والسلام دا ویڑا یاد آندا. اینو اپنا ویڑا تے یاد آ گیا ہے تے محمد دا ویڑا بھول گیا صلی اللہ علیہ وآلہ وسلم. مومن او بندہ ہے جنوں اپنا ویڑا بھول جاوے تے نبی دا ویڑا یاد آ. او بندہ ایمان تے نہیں ہوندا جڑا 10ویں والے دن اپنے تے یاد کرے تے انہوں محمد دے بھول جاوے صلی اللہ علیہ وآلہ وسلم. تو اے جڑے قبرستان دے اندر جاونا اے نبی علیہ الصلوۃ والسلام دی 10ویں والے دن قبرستان جاونا نبی دی سنت نہیں. آؤ نبی علیہ الصلوۃ والسلام جی میں 10ویں والے دن گزارے ہے انہیں گزارنا میرے نبی دی سنت. 10ویں والے دن انہیں گزار جی میں میرے نبی گزارے. نبی علیہ الصلوۃ والسلام دی 2 حدیثہ بیان کرسا، او دے بعد قرآن پاک دی تلاوت کرسا، ختم قرآن پاک پڑھسا. سب تو پہلے شہیدان کربلا واسطے چونکہ اے لنگر نو میں نسبت جڑی ہے نا اے سیدہ پاکاں دی دیتی. او دے بعد قرآن پاک دی تلاوت دے بعد دعا سی. 10ویں والا دن انہیں گزار جی میں میرے نبی گزارے. نبی علیہ الصلوۃ والسلام دی پہلی حدیث میں ہر بندے دے سینے تے لکھنا ہے، آقا دا پیغام تے آقا دی حدیث. نبی علیہ الصلوۃ والسلام دی پہلی حدیث سماعت فرما حضرت ام المومنین حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا، نبی دی بیوی تے مومنہ دی ماں. ایک ایک لفظ تے غور کرنا ہے، ایک ایک لفظ تے. 10ویں والے دن حضرت امام حسین میدان کربلا دے اندر نبی دی بیوی مومنہ دی ماں مدینہ شریف دے اندر پہلے اے شرعی مسئلہ یاد رکھو. آج 14ویں صدی دے اندر جنہوں نبی علیہ الصلوۃ والسلام دی زیارت ہوئے نا خواب دے اندر تا او یقین رکھے جو مینوں آمنہ دلال ملے. مینوں نبی علیہ الصلوۃ والسلام دی زیارت ہوئی ہے چونکہ شیطان ہر شکل اختیار کر سکتا ہے لیکن میرے پاک محمد دی شکل اختیار نہیں کر سکتا. انہوں دیدار ہو جاوے تو او انہیں سمجھے جو مینوں آقا دا دیدار ہویا. اے آج تو 1400 سال پہلے آج دی بات نہیں. نبی دی بیوی تے مومنہ دی ماں دوپہراں دا ٹائم ہے تے انہیں دین ڈھلے آپ کم دھندے تو فارغ ہوئی تے مدینہ شریف دے اندر انہیں کانڈ لائیے تے آپ نو نیند را گئی ہے. آپ ویکھیا جو نبی علیہ الصلوۃ والسلام دے وال اڈے ہو. نبی علیہ الصلوۃ والسلام دے والا دے اندر گرد و غبار ہے.
نبی علیہ الصلوۃ والسلام دے کپڑے تے مٹی ہے، نبی دے کپڑے تے جا جا تے خون لگو ہے، نبی علیہ الصلوۃ والسلام دیا رو رو کے اکھیاں سجی ہوئیں، روندو اے میرا آقا تشریف لے کے آ رہے ہیں، ہتھا دے اندر حضور دے خون لگو ہے، خون چائی ودن، نبی علیہ الصلوۃ والسلام روندے ہوئے آ رہے ہیں۔ حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ پوچھیا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اے تواڈا حال کہیں کیتا ہے، کہیں بنایا ہے؟ آمنہ دلال نے روندے ارشاد فرمایا ام سلمہ میں ہن میدان کربلا چو آیا، میری اکھیاں دے سامنے میرے علی اصغر نو شہید کر دیتا گیا ہے، میری اکھیاں دے سامنے میرے علی اکبر نو شہید کر دیتا گیا ہے، میری اکھیاں دے سامنے میرے قاسم نو شہید کر دیتا گیا ہے، میری اکھیاں دے سامنے میرے غازی عباس نو شہید کر دیتا گیا ہے، میری اکھیاں دے سامنے میری دھی دے فرزند میری جولی اچ پلے ہویا، میرے موٹھیں تے سوار، میری کنڈ تے سوار میرے حسین نو میری اکھیاں دے سامنے شہید کر دیتا گیا ہے۔ مسلمانو نبی علیہ الصلوۃ والسلام داویاں لے دیں روزے دے وچ نہیں، میرا آقا میدان کربلا دے وچ داویاں لے دیں انہیں گزار جی میں میرے نبی گزارے۔ دوسری حدیث حبر الامہ مفسر قرآن جن نے قرآن دی پہلی تفسیر لکھی ہے، شاگرد مولا کائنات مولا علی علیہ السلام حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ نبی دے چچا زاد بھائی، نبی دے پتریر، مکہ شریف دے اندر آپ دوپہر دے ٹائم میں تے ستے پے، آپ نو خواب دے اندر میرے آقا دا دیدار ہوئے۔ آپ فرماندن کہ نبی علیہ الصلوۃ والسلام دے وال اڈے ہوئے، گرد و غبار نبی علیہ الصلوۃ والسلام دے وجود اقدس تھے، اکھیاں رو رو کے سجین، روندے ہوئے آقا تشریف لایا ہے، لے کے آ رہے ہیں، برتن دے اندر حضور خون جمع کیتی ودن، خون چائی ودن، میرا آقا روندے تشریف لے کے آ رہے ہیں۔ حضرت ابن عباس پوچھتے ہیں یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم توڑا اے حال کہیں کیتا ہے؟ آمنہ دلال نے ارشاد فرمایا اے ابن عباس میری اکھیاں دے سامنے میرے ویڑے نو شہید کر دیتا گیا، میں ہن میدان کربلا چو آ رہے ہیں۔ مسلمانوں نبی علیہ الصلوۃ والسلام دی اکھیاں دے سامنے نبی دے گھر نو شہید کر دیتا گیا، پھر اتھے شہادت تے کم نہیں رکا، نبی علیہ الصلوۃ والسلام دے بچڑیاں دے تلواراں دے نال دھڑ جدا کر دیتے گئے تے سر علیحدہ کر دیتے گئے۔ علی اصغر دا سر نیزے دی انی تھے، علی اکبر دا سر نیزے دی انی تھے، حضرت قاسم دا سر نیزے دی انی تھے، غازی عباس دا سر نیزے دی انی تھے، حضرت امام حسین دا سر نیزے دی انی تھے، نیزیاں تے سر چڑھائے گئے۔ نبی علیہ الصلوۃ والسلام دے بچڑیاں دے وجود پاک وجود وی گھوڑے منگوا کے انہاں پاک وجوداں تے گھوڑے دوڑائے گئے، گھوڑے دیاں سنبہ دے نال میرے آقا دے اکھیں وے دیاں، انہاں پاک وجوداں تے گھوڑے دے سنبہ دے نال دے وجوداں دے چیتھرے چیتھرے کر دیتے گئے، ہڈیاں علیحدہ، گوشت علیحدہ، اتھائیں بس نہیں کیتی گئی۔ نبی علیہ الصلوۃ والسلام دیاں جتھے موجود ہیں انہاں تمبوں اگلا دیتی گئی، انہاں کناتاں اگلا دیتی گئی، اور ایک کتے اندر وڑ گئے، نبی دیاں دا سامان لٹ لیا، جنہاں دے بوئے تے جبریل باہر کھلوتا ہے، اسرائیل باہر کھلوتا ہے، میکائیل باہر کھلوتا ہے، اندر جاون دی اجازت نہیں۔ نبی علیہ الصلوۃ والسلام دی بیٹیاں نو قید کر دیتا گیا، قیدی بنایا، ہتھاں دے اندر رسیاں پا کے، ہتھاں نو بن کے، گلیاں دے اندر بن کے، بغیر پلان دے سواریاں تے چڑھا کے نبی علیہ الصلوۃ والسلام دی ہدیہ نو کوفے دے بازار دے اندر، شام دے بازار دے اندر تماشا بڑھایا گیا۔ نبی دی ہدیہ نو باغی دی ہدیہ تے باغی دے پتر، باغی آ گئے، باغی آ گئے، باغی آ گئے،
یہ میں پیغام ہر بندے دے سینے تے لکھدا پیا. نبی دیاں دھیاں نو باغی دیاں دھیاں اعلان سرکاری طور تے کیتا جاندا ہے جو باغی آ گئے جن دے ہاتھ وچ وٹا ہوندا ہے محمد دیاں دھیاں تے وٹے مریندا ہے. جنہاں دے ہاتھ دے اندر پتھر آمدے نے پتھر مرندے. نبی دیاں دھیاں جنہاں دے دل زخمی انہاں دے ہن وجود ہی زخمی کرے. حیرانگی دی گل ہے، سوچن دی گل ہے، نبی علیہ الصلوۃ والسلام دی دھیاں نو باغی دی دھیاں کیوں آکھے گے؟ اور مینوں افسوس ہوندا ہے جو ذاکر جڑے ہوندے نے او محض واقعات بیان کر دیندے نے، مولوی ہوندے نے تو محض واقعات بیان کر دیندے. سچی ایمان دے دسیا سمجھدار حضرات بیٹھے ہو، کسی دے گھر کوئی نقصان ہو جاوے ای ہو جیا جیڑا بندہ انہاں دے کول کرید کے حالات پوچھدا ہے بھئی او کیویں ڈٹھا، کیویں انہوں بندوق لگی، کیویں انہوں گولی لگی، کیویں انہوں خنجر لگا، کیویں او ڈٹھا، کیویں انہوں دھریکیا، اے گلاں پوچھدا ہے تے نال دشمناں دے کول بھی جا باندا ہے، انہاں دیاں ہی گلاں سندا ہے تے انہاں دی باتاں ہی سندا ہے. لہذا ادے ہی رل گیا، لہذا ادے ہی رل گیا. ایمانداری دے نال دس اے جنہاں دا نقصان ہویا پہ ہوندا ہے انہاں دا وفادار ہو سکدا؟ اچھی بات ہے، سچی ایمان دی اے انہاں دا وفادار ہو سکدا ہے؟ تے جیڑا بندہ آکھے جو مینوں قاتل دی نشاندہی کرو، میں گلاں نہیں پوچھنیاں جو میرا اپنا دل زخمی ہوندا ہے، میں تانوں بھی نہیں رواونا، میں تہاڈا بدلہ لینا ہے. مینوں ایڈریس دسو، مینوں پتہ دسو، گھر بیٹھے رہو. میرے تہاڈی سجناوٹ اتنی ہے، تہاڈا گھر جھگا میرا ہکو ہے. مینوں قاتل دا ایڈریس دسو نا، تساں گھر بہو تے او دے کول بدلہ میں لیسا، او دے کول انتقام میں لیسا، میں جانا تے قاتل جانا. ایمانداری دے نال دسو او وفادار ہے یا اے وفادار ہے؟ کیڑا بندہ وفادار ہے؟ یہ آکھے جو میں بدلہ لیسا، تسی بہ جاؤ تے میں بدلہ لیسا. مینوں قاتل دا ایڈریس دسو، مینوں قاتل دا پتہ دسو. یاد رکھیا ہے جیڑے ذاکرین یا جیڑے مولوی تانوں قاتلاں دا اتا پتہ دس کے تے اپنا دامن ہی قاتلاں تو چھڑائیں تے تہاڈا دامن ہی قاتلاں تو چھڑائیں، سمجھیا جو اے نبی دے ویڑے دے وفادار ہے. تے جیڑے ذاکر تے جیڑے مولوی قاتلاں نو لکائیں تے محض واقعات تانوں بیان کریں، یاد رکھیا ہے او تانوں ہی نبی علیہ السلام دے ویڑے دے قریب نہیں جاون دیندے تے نہ انہاں دے دل دے اندر کوئی آقا دے ویڑے دی قربت ہے. او نبی علیہ السلام دے وفادار ہی نہیں. مسلمانوں، میں سیداں آل نبیاں اولاد علیاں بندے سارے دے سارے ایڈا وڈا واقعہ ہو گیا ہے تے بندے نو آج تائیں پتہ نہیں لگا جو اے کیڑے لوگ ہیں. اے کوئی پہاڑاں چوں نکلے ہیں جن نے حضرت امام حسین نو شہید کیتا؟ اے کوئی یہودی ہیں، کوئی نصرانی ہیں، کوئی کدو غیر مخلوق ہے؟ آؤ تو آج میں اتا پتہ دس قاتلاں دی نشاندہی کراں تاکہ او نہ ہوئے جو متو اگلی زندگی دے اندر تو کلمہ اپنا میلہ کیتی ودوں میں، اپنی نماز میلی کیتی ودوں میں، اپنا روزہ میلہ کیتی ودوں میں، اج اپنی حج میلی کیتی ودوں میں، اپنی زکاة میلی کیتی ودوں میں، دیوبندیاں دے آکھے لگ کے، بریلویاں دے آکھے لگ کے، شیعہ دے آکھے لگ کے، اہل حدیث دے آکھے لگ کے، اہل سنت و جماعت دے آکھے لگ کے، ان ٹولیاں دے نال میرا تعلق کوئی نہیں. اج میں تانوں اے علل اعلان میری گفتگو ریکارڈ ہو رہی. دیوبندیت دے نال میرا تعلق کوئی نہیں، بریلویت دے نال میرا تعلق کوئی نہیں، اہل حدیثیت دے نال میرا تعلق کوئی نہیں، شیعت دے نال میرا تعلق کوئی نہیں، اہل سنت و جماعتیت دے نال میرا تعلق نہیں. میں سنت تے قائم ہاں، میں سنت نبی دی تے عمل کرن والا، پر بطور گروہ دے اہل سنت و جماعت دے نال میرا کوئی تعلق نہیں.
کوئی رابطہ نہیں، کوئی تعلق نہیں، لیکن میں نبی علیہ الصلوۃ والسلام دی سنت تے قائم ہوں، سنت تے عمل کروں۔ مسلمانوں کیوں انہاں لوگاں دے نال میرا تعلق ہوئے؟ میرا ڈائریکٹ تعلق محمد دی ذات دے نال، میرا خون نبی دے خون دے نال رلدا ہے۔ مینوں انہاں دی لوڑ کیڑی ہے، انہاں دی ضرورت کیڑی ہے؟ مسلمانوں آؤ، میرا دل کردا ہے جو میں تہاڈا کلمہ بچاواں، تہاڈی نماز بچاواں، تہاڈا روزہ بچاواں، تہاڈی حج بچاواں، تہاڈی زکات بچاواں، اس قاتل ویڑے دی نشاندہی میں کراں، تاکہ تو اپنا دامن اس قاتل ویڑے تو بچائیں۔ افسوس اس بات دا ہے، دکھ اس بات دا ہے، تکلیف اس بات دی ہے، مولوی ممبر تے بیٹھے ہوندے تے اے حق بیان نہیں کردے۔ میرا دل کردا ہے جو میں تانوں حق والے راہ تے چلا دینا۔ اسے گفتگو نو میں کامل کر کے تے میں قرآن پاک دی تلاوت کرنی ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام دی دھیاں نو باغی آکھیا گیا، پتراں نو باغی آکھیا گیا، باغی آ گئے، باغی آ گئے، کیوں آکھیا؟ پریں دے وچ بان والے بندے بیٹھے ہو، پریں دار بندے بیٹھے ہو، جیندا پوتر قتل ہو جاوے نا، جتنے تئیں پیو طاقت نہیں چپ رہا سی، تے جس لے پیو طاقت آ جاوے نا بدلے لین دی، اس لے ایمانداری دے نال دسو پیو تو بھلا پوتر دے قاتل ہی بھلے ہوندے؟ اچھی وعدے تے جیندا پیو قتل ہو جاوے، جتنے تئیں پتریں تاب نہیں، طاقت نہیں، قوت نہیں، چپ رہا سی، جس لے پتریں تاب قوت آ جاسی، بھلا ایمانداری دے نال دسو بھلا پتراں تو بھی پیو دے قاتل بھلے ہوندے؟ نبی علیہ الصلوۃ والسلام دی دھیاں نو، نبی دے پتراں نو باغی کیوں آکھیا گیا؟ ایڈا ظلم کر کے تے موڑ نبی دی دھیاں نو باغی دیاں دھیاں تے باغی دے پوتر تے باغی اعلان کیتا جاندا ہے جو باغی آ گئے، باغی آ گئے، باغی آ گئے۔ او دی وجہ ہے جڑے شہید ہو گئے نا، انہاں دے نانے، انہاں دے پیو دادے نو باغی آکھیا، انہاں دے پیو دادے نو باغی، انہاں دے نانے جڑے شہید ہو گئے، انہاں دے نانے آمنہ دے لال، انہاں دے وڈیریاں نو باغی آکھیا۔ ہن حدیث پاک سماعت فرماؤ، تانوں قاتلاں دا آپ پہ پتہ لگدا۔ نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث پاک غزوہ خندق دے موقع تے متواتر حدیث ہے، حضرت عمار ابن یاسر رضی اللہ تعالیٰ عنہ دے کپڑے تو نبی علیہ الصلوۃ والسلام مٹی ہٹائندے کھلوتے ہیں۔ آمنہ دلال نے ارشاد فرمایا، اے عمار تینو باغی گروہ قتل کرے سی، بخاری شریف دی حدیث، حدیث تا ایک ایک لفظ میں بیان پہ کرنا۔ میرے آقا نے ارشاد فرمایا، اے عمار تینو باغی گیرو قتل کرے سی، تو نانو جنت دی طرف دعوت دے سین تے او تینو دوزخ دی طرف دعوت دے سین۔ اے لفظ میرے آقا نے۔ آمنہ دلال فیصلہ فرما گئے، لیکن افسوس ہے بات ہے اسانو سنیاپ نہیں ہوندی، پہچان نہیں ہوندی پئی جڑی آج ممبراں تے قوم بیٹھی ہے نا، اے آدن جو نبی او نائی نبی اساں ہے، نبی او نائی نبی اساں، اے نبوت دا دعویٰ نہیں کر دے، آدھے اے انہاں دی زبان جڑے نکلے ہوئے لفظ اے نبی علیہ الصلوۃ والسلام دے لفظاں دی مخالفت کریں دن، بھلا انہاں دی اے ضرورت ہے، انہاں دی پاور ہے جو آمنہ دلال دے لفظاں دی مخالفت کریں؟ اور ساڑی عوام ہے جڑی انی ایڈی ہے جو واہ واہ انہاں دے جلسے دے اندر تے جلوسہ دے اندر واہ واہ تو واہ واہ کریں دن، انہاں نو اتنی سوچ نہیں جو انہاں دا دل دے اندر نبی علیہ الصلوۃ والسلام دے نال پیار نہیں، وفاداری نہیں، بلکہ نبی علیہ الصلوۃ والسلام دی ذات واسطے بھی بغض ہے تے نبی دی آل واسطے بھی بغض ہے۔ مسلمانوں نبی علیہ الصلوۃ والسلام تا فیصلہ فرما گئے،
لیکن یہ نو پھرلے سو نہ دیوبندی ہوئے بریلوی ہوئے اہل حدیث ہوئے اہل سنت و جماعت ہوئے دا دعویٰ کرے سے یہ نو ہی پھرلے سو نہ وہ کلے تو بھنو ہے اسی اجی میں جاٹ بندے آتے ہیں جو کلے چو بھنو ہے کلے چو بھنو ہے اسی انہاں جیڑا جنت آلہ ٹولا ہے او دی وکالت نہیں کرنی تے جینو نبی علیہ السلام فرمایا باغی تے جہنم دی طرف دعوت دیون والے اے سارے دے سارے مولوی جینو ہی پھرلے سو اے سارا دا سارا اے جڑا گروہ ہے بھاویں وچ پیر ہوویں تے بھاویں گدی نشین ہوویں تے بھاویں کوئی ہووے اے وکیل ہیں انہاں دے جنہاں نو نبی علیہ السلام جہنمی ٹولہ سدے ہے جہنم دی طرف دعوت دے وڑا لیتے باقی گروہ سدے ہے اے سارے دے سارے انہاں دے وکیل ہے لیکن اللہ مولا کائنات مولا علی علیہ السلام نو او عزت عطا فرمائیے او شان عطا فرمائیے اللہ دے نبی ارشاد فرمایا کوئی کچھ کریں دا ودر ہوئے کوئی کچھ کریں دا ودر ہوئے اے ساری دی ساری پارٹی جڑی ہے نا قیامت دے دے تائیں علی دے مخالفان دی وکالت کریں دے روین آمنہ دلال نے ارشاد فرمایا العلی مع الحق مع علی علی حق نہ لے تے حق علی دے نہ لے مولا کائنات مولا علی علیہ السلام میرا ایمان تے عقیدہ ہے اس گل تے بھی مولویاں دے نال میرا اختلاف ہے میرا عقیدہ ہے جو اللہ محمد تے علی اللہ تو بعد محمد تے محمد تو بعد دوے جنہاں دا مذہب کوئی ہو رہے مسلک ہو رہے او اپنے مسلک تے چلے ودے رہنا جیڑے تے میرے دادے دے مرید ہیں تے میرے دادے دے غلام ہیں انہاں دا تے میں عقیدہ بنا کے ونجنا ہے جو اللہ تو بعد محمد تے محمد تو بعد کچھ بعد نال محمد تو بعد علی حضرت علی المرتضیٰ رب جائیں دی شانہ اینج ودھائیاں نبی علیہ السلام نے ارشاد فرمایا ساری کائنات حق دے پچھو صحابی ہومن تو حق دے مگر ولی ہومن تو حق دے مگر غوث ہومن تو حق دے مگر کتب ہومن تو حق دے مگر ساری کائنات حق دے مگر آمنہ دلال ہاتھ اٹھا کے دعا منگدہ ہے مولا ساری کائنات حق دے مگر علی جتھے ہوئے حق کو دے مگر ہوئے ساری کائنات حق دے مگر تے حق علی دے مگر نبی علیہ السلام فیصلہ فرما گئے یہ گل کر کے اپنے مضمون مکمل کرنا تے قرآن پاک دی تلاوت کرنا نبی علیہ السلام انہوں نے باغی آکھیا ہے انہاں مولویاں ٹھیکہ چالے انہاں باغیاں دی وکالت کرن دا نبی علیہ السلام نے انہوں نے جہنمی ٹولہ آکھیا ہے جہنم دی طرف دعوت دے بنا لے انہاں سارے ٹھیکہ چالے جہنمی ٹولے دی وکالت کرن دا حضرت عمار ابن یاسر مولا کائنات مولا علی دے ٹولے چ کھلوتے اے ٹولہ جنت دی طرف دعوت دے بنا لے میرے نبی فرمائے فیصلہ تو کرنا ہے مولویاں دے آنکھیں لگنے یا آمنہ دلال دے آنکھیں لگنے کہیں دے آنکھیں لگنے مجھے بات ہے کہیں دے آنکھیں پچھلے بندے بولے نبی علیہ السلام نے اسانتا ہائیں کٹھے ہوئے نبی دے نا تھے کوئی چوٹی دا مولوی ہوئے تے کوئی جناب خطیب پاکستان ہوئے تے کوئی علامہ ہوئے تے کوئی فہم ہوئے کوئی عالم بے بدل ہوئے تے باہمیں کچھ ہوئے کچھ ہی ہوئے ساڑھی اکھی دے سامنے کچھ بھی نہیں جتھے سانو آمنہ دلالے اتھے سانو کا شئی کائی اساں کٹھے ہوئے اس سونے دے نات
اساں زندگی بار اس ٹولے دی وکالت نہیں کرنی جنوں نبی دو زخی آکھ کے جنوں نبی باغی آکھ کے گئے اساں اس ٹولے دے رلے آئے جنوں نبی جنتی ٹولا آکھ کے گئے او ٹولہ ہے مولا علی دا ٹولہ جس وچ حضرت عمار بن یاسر کھلوتے نبی علیہ السلام فیصلہ کر گئے ہن جنہ اپنے ایمان نو میلا کرنا او ہن اس ٹولے نو چ پھدین دین تے اس ٹولے نو پھدین دین تے ایک دوے دے نال رلا چھڑین دین جہنمی تے جنتی ہر شے رلا ملا چھوڑی اللہ دے نبی فرق رکھیا ہے تے اے رلیندے ملیندے تو یاد رکھو اللہ تبارک و تعالی جڑے رلیندے ملیندے نا انہاں دا کلمہ میلا انہاں دی نماز میلی انہاں دا روزہ میلا انہاں دی حج میلی انہاں دی زکوٰۃ میلی انہاں دا اے جہان میلا تے اگلا جہان میلا اور جڑے بندے اے فرق رکھ دے وہ کلمہ ہی بچا گئے نماز ہی بچا گئے روزے ہی بچا گئے حج بھی بچا گئے انہاں دا اے جہان ہی بچ گیا تے اگلا جہان ہی بچ گیا آجلا اور میں ایمانداری دی بات ہے تسی سارے حضرات جان دیو میری زندگی تو واقف ہو میری زندگی تواڈی اکھیاں دے سامنے ہر بندے دی اکھیاں دے سامنے میری زندگی گزر گئی میں سب تو بڑی کوشش زندگی بار دعائیں تو میں دینا اے دعائی دیون تو میرے دادے دا کام میرے بابے دا کام ہر واسطے دعا دیون پر دعائیں علیہ دین ایس ممبر تے بہ کے میں اپنے پیو دادے دا حق ادا کرے نہ اپنے نانے بابے دا حق ادا کرے نہ میں کوشش زندگی بار یہ رکھیے جو توانو جڑے تسی حضرات ہو نا توانو رلوہ ملوہ دین نہیں میلہ کچیلہ دین نہیں ہمیشہ کوشش یہ کیتی ہے جو توڑا کلمہ بچا لما توڑی نماز بچا لما توڑا روزہ بچا لما توڑی حج بچا لما توڑی زکاة بچا لما توانو دسا جو آئے نبی دے ویرین تے آئے نبی دے سجن اور میری زندگی دی کوشش ہے جو میری زندگی بھی تے میری موت بھی اس بات تے لگ جاوے جو میں جڑے مبارک شاہ دے غلامن پیر قدرت اللہ شاہ دے غلامن تے بغدادیہ دے نوکرن میری زندگی لگ جاوے میں انہوں نبی دے ویریاں نال نہیں رلن دے میری رات لگ جاوے میرا دہ لگ جاوے میری زندگی دا نشیب و فراز سارا کچھ لگ جاوے پر میں تو انہوں نبی دے ویریاں دے نیڑے نہیں لگا انشاءاللہ ثم انشاءاللہ اللہ تبارک و تعالی اے جڑی آج دی گفتگو ہوئی ہے میں آج تقریر نہیں کیتی خطاب نہیں کیتا آج صرف گلت تو انہوں سمجھائیں کہ رب انہا گلت ہے تو انہوں تے میں عمل کرنے دی توفیق عطا فرمائے